حشر میں عزت رسول اللہ کی، قبر میں لہرائیں گے تا حشر، چشم نور کے قبر میں لہرائیں گے تا حشر، چشم نور کے جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی، جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی، سورج الٹے پلٹے چاند اشارے سے ہو چاک، سورج الٹے پلٹے چاند اشاروں سے ہو چاک، اندھ منکر دیکھ لے تو قدرت رسول اللہ کی، حشر میں دیکھنی ہے عزت رسول اللہ کی۔ یا صاحب الجمال و یا سید البشر، من وجهك المنیر لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ دوئی قصہ مختصر، ہزار بار بشویم دہن زی مشک و گلاب، ہنوز نامے دو گفتن کمال بے ادبیس، نماز اچھی، زکوٰۃ اچھی، روزہ و حج اچھا، لیکن باوجود ان سب کے میں مسلمہ ہو نہیں سکتا، نہ جب تک کٹ مروں خواجہ بطحا کی عزت پر، خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ تمام تعریفاں حمد و ثناواں اللہ جل مجدہ واسطے جرا کائنات دا خالق اور مالک ہے، وحدہ لا شریک ہے، کوئی اودی ذات و صفات دے اندر اودہ شریک نہیں۔ پوری کائنات اللہ رب العزت دی محتاج ہے، اللہ رب العزت دی سونی ذات کسے دی محتاج نہیں۔ درود لامحدود بے حد و بے حساب، بے گنت و بے شمار حضور نبی مختار، آقا دو جہاں سرور کون و مکان نجر تاباں، خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دے دربار گوہرے بار دے اندر ادب نال عاجزی و انکساری دے نال گلہائے عقیدت و محبت پیش کرنے تو بعد آج دا میرا موضوع سخن سدرۃ المنتہا تو اگلا کریم آقا علیہ الصلوۃ والسلام دا سفر معراج انشاءاللہ العزیز اور مشاہدات معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان دے چند گزارشات پیش خدمت کرانگا۔ اللہ تبارک و تعالی سانو ساریاں نوں سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی معراج پاک دا مسجد حرام تو مکہ تو لے کے بیت المقدس فلسطین دی مسجد اقصی تک
نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سفر معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ادا ذکر اللہ تبارک و تعالی نے سورہ بنی اسرائیل دی پہلی آیا کریمہ دے اندر ارشاد فرمایا، اور بیت المقدس سے لے کے مقام سدرہ تک سفر معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر خالق کائنات نے سورہ نجم دے اندر بیان فرمایا، اور اس تو اگلا جڑا سفر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا لا مکان تک جس جگہ تے جتنے بھی جنوب نے اربع جنوب جنہوں شمال اور جنوب اور مختلف جڑی سمات نے مشرق مغرب، اس مقام تے جا کے انہاں چیزاں دا تصور بھی ختم ہو گیا، اور اس سفر معراج دا ذکر حدیث پاک تو ثابت ہے۔ علماء فرماندے نے کہ جڑا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مکے تو مسجد اقصی تک جڑا سفر ہے ادا انکار کرے، وہ بندہ قرآن دا انکار کردا ہے۔ کہدا انکار کردا ہے؟ قرآن دا انکار کردا ہے، تے قرآن دا ایک حرف دا انکار بھی بندے واسطے وہ اسلام تو خارج کر دیندا ہے، کیونکہ قرآن دی کسی آیت دا انکار یا وہ جز دا انکار بندے مسلمان نہیں رہ دیندا، کیونکہ ادی حفاظت کی ذمہ داری اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر بیان فرمائی ہے۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جڑا اگلا سفر ہے سورہ نجم دے اندر وہ دا بھی ذکر ہے، اور علماء نے وہ دے بارے بھی ارشاد فرمایا کہ وہ بھی ایمان والے نو تسلیم کرنا ضروری ہے کہ اپنے آقا و مولا دا جدوں نے کلمہ پڑھیا ہے تو پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تمام کمالات نو کما حق ہو سن کے اپنے دل دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مقام نو جگہ دے وے۔ فرمایا او دا مننا بھی ضروری ہے، اور اگے جا کے جڑا لا مکان دا سفر ہے وہ حدیث پاک تو ثابت ہے، اور تقریباً سفر معراج النبی دے سلسلہ دے اندر تقریباً 45 تو زیادہ صحابہ نے جنہاں نے معراج شریف دیاں حدیثاں نو نقل فرمایا ہے۔ 45 تو زیادہ صحابہ نے جنہاں دی مرویات جڑیاں نے وہ حدیث پاک دے اندر موجود ہے۔ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا عظیم الشان معجزہ معراج النبی ادھے اندر علماء فرماندے نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ابتدا تو لے کے سرکار علیہ الصلوۃ والسلام نے 5 سواریاں استعمال کیتیاں نے۔ کنیاں سواریاں؟ 5 سواریاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو حضرت ام ہانی تے گھر تو لے کے اور اس خانہ کعبے تو لے کے بیت المقدس تک نبی پاک علیہ الصلوۃ والسلام نو براق دی سواری پیش کیتی گئی، اور براق دی سواری جڑی ہے علماء فرماندے نے خچر تو چھوٹا اور گدھے تو وڈا درمیانی قسم دا وہ جانور ہے، جہاں جانور جہاں تعلق جنت دے نال ہے، اور انہوں براق تاں کہندے نے کیونکہ جس طرح برقن اے بجلی نو کیا جاندا ہے تے او دی اتنی کو رفتار ہے کہ بجلی دی رفتار بھی او دا مقابلہ نہیں سی کر سکتی۔ وہ اللہ نے جنت دے اندر سواری جڑی بنائی ہے انہوں براق آکھیا جاندا ہے۔ تو نبی پاک علیہ السلام نے مسجد حرام تو لے کے مسجد اقصی تک وہ براق پیش کیتا گیا۔ کریم آقا علیہ السلام براق تے سوار ہو کے نبی پاک علیہ السلام مسجد اقصی تشریف لے کے گئے، اور پھر مسجد اقصی تو نبی پاک علیہ السلام دا جڑا آسمان دنیا دی طرف سرکار علیہ الصلوۃ والسلام دا سفر معراج سی، اوتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام بخاری کے اندر حدیث پاک ہے سرکار علیہ الصلوۃ والسلام واسطے دوسری جناب لفٹ دا اہتمام کیتا گیا، سواری دے طور تے جنہوں انتظام کیتا گیا، وہ آسمانہ تو اللہ تبارک و تعالیٰ نے ایک ایسی سیڑھی جڑی نازل فرمائی اور جڑی بیت المقدس تک اوتھے پہنچی ہوئی سی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اس سیڑھی تے سرکار علیہ الصلوۃ والسلام نے قدم رنجا فرمایا، اور کریم آقا علیہ الصلوۃ والسلام پہلے آسمان تے نبی پاک علیہ السلام وہ سیڑھی دے ذریعے پہلے آسمان تے تشریف لے کے چلے گئے۔ اس بعد جدوں پہلے آسمان تے پہنچے اگے پھر فرشتے جڑے نا نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اساں تے بڑی دیر دا تہاڈا انتظار کردے رہے ہاں،
اسا جدوں بھی رب فرماندا سی نا کہ میرے محبوب تے درود پڑھو، اسا التجامہ کرنے سے یا اللہ کدی وہ محبوب سانو وکھا تے دے۔ تے سونیا اج تسی تے آسمان دنیا تے تشریف لے کے آئے ہو، اج تہاڈی معراج ہونی ہے، تے سونیا سانو بھی اپنی معراج کر لین دو، سانو بھی معراج کر لین دو۔ میرے کریم آقا نے فرمایا چاہندے کی ہو؟ عرض کی یا رسول اللہ اسی اپنے پراں دا ایک تخت بنانے ہاں، تسا ساڈے پراں دے تخت دے اوتے سوار ہو کے آسمان دنیا تے اسا تانوں پہلے آسمان تو دوجے چوتھے اور ستویں آسمان تک سونے ساڈے پراں تے سوار ہو جاؤ، اور اسی تانوں ستویں آسمان تے اپنے پراں تے اٹھا کے لے کے جاواں گے۔ اے میرے مصطفیٰ کریم دی تیسری سواری جڑے فرشتیاں نے اپنے پراں دی صورت دے اندر نبی پاک نو تخت بنا کے دیتا تے کریم آقا او دے تے سوار ہو کے نبی پاک علیہ الصلوۃ والسلام ستویں آسمان تک تشریف لے گئے۔ جدوں 7 آسمان مکمل ہو گئے اس تو بعد حضرت جبریل دا مقام آ گیا جنوں سدرۃ المنتہا کہندے نے، سدرۃ المنتہا کہندے نے۔ سدرہ اصل دے اندر ایک بیری دے درخت دا نام ہے، بیری نو سدرہ کہا جاندا ہے، تے اس جگہ دے اوتے ایک ایسی جگہ ہے بیری دا درخت اتنا کو وڈا لگا ہوئے کہ او دے پتے جڑے نا بہت وسیع و عریض نے، بڑے وڈے وڈے او دے پتر نے اس بیری دے درخت دے، تے اس جگہ تے حضرت جبریل دا مکان ہے۔ علماء فرماندے نے جڑے بڑے نیک تے صالح روحاں ہوندیاں نے نا اللہ انہاں نو اس جگہ تک بلندی عطا فرما دیندا ہے، اس سدرۃ المنتہا تک نیکاں روحاں نو اللہ اس جگہ تک مقام اور بلندی عطا فرما دیندا ہے۔ فرمایا سدرۃ المنتہا تو اگے جان دی کسی نو اجازت نہیں، تے جناب جبریل بھی سدرۃ المنتہا آپ دا مکان ہے۔ جدو اس جگہ تے نبی پاک علیہ السلام تشریف لے کے چلے گئے نا تے سرکار دی بارگاہ جی حضرت جبریل نے عرض کیتی سونے میں دنیا تے جانا وا اوتے جھاکا ہوندا ہے، اوتے تاڈے غلام ہوندے نے، کھل کے گل بھی نہیں کر سکدا۔ سونے اج میں چاہنا وا کہ تاڈے او با برکت قدم مبارک جنہاں دے بارے میں ہی رب دا قرآن تاڈے کو لے کے آیا کہ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، سونے سانو شہر مکہ دی قسم ہے اس وجہ تو کہ مکے دے اندر تیرے قدم مبارک لگے نے۔ تو سونے میں چاہنا کہ وہ قدم مبارک اج میں اپنے 600 دا 600 پر بچھا دینا، تے سونے میرے پراں تے تسی سوار ہو جو میں تخت بن جانا، تے سونے میرے پراں تے سوار ہو جاؤ، تے سونے میں چاہنا وا کہ جویں اپنے یار ابو بکر دے کندھیاں تے سوار ہو کے انہاں نو اعزاز عطا فرمایا ہے، سونے میرے بھی پراں تے سوار ہو جاؤ، اگوں عرش معلی تک میں تانوں لے کے جانا چاہنا وا۔ تے چوتھی سواری امام الانبیاء دی، چوتھی سواری امام الانبیاء دی کون بنے ہیں؟ جبریل امین۔ یہ تو کچھ لوگ کہہ دیندے نے کہ نبی پاک علیہ السلام نو اللہ دا دیدار نہیں ہویا، آندے نے جبریل نو ویکھن واسطے گئے نے۔ میں کہ یار حیرانگی دی گل ہے کہ جبریل قدم چوم کے نال لے کے جاندا پیا ہے، جبریل قدم چوم کے اٹھا کے نال لے کے جاندا پیا ہے، تے اتنا سفر کر کے نبی پاک نے جبریل نو ویکھن واسطے جانا سی، اور جڑا قدم چومے نا انہوں غلام مصطفیٰ کہندے نے، اور جدا دیدار نبی پاک کرنے واسطے گئے انہوں کائنات دا رب العالمین آکھیا جاندا ہے۔ جناب جبریل نو تے نبی پاک علیہ السلام نے ویکھے حضور دا غلام ہے، 24,000 مرتبہ نبی پاک دے دربار وچ جبریل نے حاضری دیتی ہے نبی پاک دی بارگاہ وچ، تے سرکار جبریل اپنے پراں نو بچھا کے نا 600 پر جبریل دا، ایک پر مشرق تو لے کے مغرب تک ایک جبریل دا پر ہوئے، تے رب نے 600 پر جبریل نو عطا فرمائے نے، تے جبریل نے 600 دے 600 پر بچھا دیتے تاکہ ہر پر دے اوتے میرے کریم آقا دے قدم لگ جان، حضور دے قدماں دے نال نسبت ہو جائے۔ تے جبریل نے نبی پاک علیہ السلام نو سدرۃ المنتہا تو جناب جبریل نے عرش معلی دی ابتدا تک جناب جبریل نے اپنی سواری سرکار علیہ السلام نو پیش فرمائی، اور جدو سدرۃ المنتہا ہو گیا نا ختم تے عرش معلی دی ابتدا ہو گئی، اس مکان تے جا کے نبی پاک دی بارگاہ عرض کردے نے سونیا ہن اگے تسی آپے جانا ہے، ہن تسی اگے آپے جانا ہے۔ میرے کریم آقا نے فرمایا، حضور نے فرمایا بدو گفت سالار بیت الحرام، میرے نبی پاک فرماندے نے ایک پکی دوستی تے نہ ہوئی، وہ کتھوں لے کے سفر تو آسمانہ تک مسجد اقصی تک میرے نال چلتا آیا ہے، تے جبریل اس جگہ تو اگے کیوں نہیں جاندا؟ عرض کی سونیا اگے اللہ دا عرش معلی ہے،
اللہ دا کی ہے عرش معلا ہے، بیت المعمور ہے اور عرش معلا ہے، وہ تے اللہ دی اتنی انوار و تجلیات دا نزول ہوندا ہے۔ میرے واسطے اجازت نہیں ہے کہ میں انہوں کراس کر کے اگے جاواں۔ میرے کریم آقا دی بارگاہ دے وچ حضرت جبریل کہندے نے کملی والیا اگر یک سرے منہ برتر پرم فروغ تجلا بسوزت برن، کملی والے ایک وال دے برابر بھی اگر میں اگے اپنا ود گیا تو میرا سارا جسم جہاں ہوئے جل کے راکھ ہو جائے گا، سونیا میں اگے نہیں جا سکتا۔ پھر میرے کریم آقا نے فرمایا جبریل حل لک من حاجت، تیری کوئی حاجت ہے وے ایسی جڑی میں رب دی بارگاہ چ پیش کراں؟ جناب جبریل نو میرے آقا فرما رہے نے دس تیری کوئی حاجت ہے؟ جبریل تے نوری ملائکہ دا امام ہے، اللہ دے مقرب فرشتیاں دا امام ہے، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام جبریل نو پوچھ رہے نے اور میرے کریم آقا نے یاد کروایا حضرت جبریل نو واقعہ کہ جدو ابراہیم خلیل اللہ نو اگ دے وچ سٹیا جا رہا سی نا تے جناب جبریل آئے سن، آ کے کہندے سن ابراہیم اگر تانوں میری ضرورت ہے وے تے حکم لاو، میں اے جڑی اگ انہاں جلائی ہے نا اے اگ انہاں لوکاں دے گھراں تے بستی وچ سٹ دینا تے تانوں اگ دے وچ جان ہی نہیں دیواں گا۔ جناب حضرت ابراہیم نے فرمایا جس مالک دی رضا واسطے مینوں اگ وچ سٹیا جا رہا ہے او مالک مینوں آپے نہیں ویکھ رہا، فرمایا سونا رب مینوں ویکھ رہا ہے تے جبریل تو درمیان چ نہ آ، ساڈی ڈائریکٹ گل ہے رب نال، اسی اللہ دے نبیاں نوں کوئی درمیان چ وسیلے دی ضرورت نہیں ہوندی، اے تے ساڈے ورگیاں نوں وسیلے دی ضرورت ہے۔ رب نے قرآن دے بھی فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ، فرمایا ایمان والےو اللہ دی بارگاہ دے اندر وسیلہ تلاش کر کے لے کے آؤ، ایمان والےو اللہ دی بارگاہ وسیلہ پیش کرو۔ اللہ نو وسیلے دی لوڑ نہیں، لیکن ساڈے جہاں گناہگاراں نو رب دی بارگاہ دے اندر وسیلہ پیش کرنے دی لوڑ ہے۔ یا اللہ جویں سونیا ایک تیرے پاک لوگ جڑے نے یا اللہ انہاں دے صدقے جویں تیری رحمت انہاں تے برس دیے، یا اللہ انہاں دے صدقے ساڈے تے بھی رحمت دی نگاہ فرما دے۔ تو میرے کریم آقا علیہ السلام نے جناب جبریل نے پوچھا، فرمایا جبریل تیری کوئی حاجت ہے؟ جبریل کہندے نے سونیا اج اگر تسی تہاڈی رحمت دا دریا اج معجزن ہو ہی گیا ہے تے سونیا اج میری بھی ایک حاجت ہے رب دی بارگاہ چ او پوری کرا کے لے کے آؤ۔ میرے کریم آقا فرمایا بول جبریل کی چاہنا ہے؟ جبریل کہندے نے سونیا میں چاہنا وا قیامت دا دن ہوے تہاڈی امت جدوں پل صراط تو گزرن لگے نا اس وقت مینوں اللہ اجازت اذن عطا فرما دے کہ میں اپنے سارے پر پل صراط تے بچھا دیواں، تہاڈے امتی میرے پراں دے اتوں دی گزر کے جہنم چ نہ ڈگن بلکہ جنت دے مسافر بن جان۔ یہ جبریل دی حاجت ہے، اور جبریل نے حاجت کیتی کیوں؟ جبریل نو پتا ہے کہ نبی پاک نو راضی کرن دا ایکو ہی طریقہ ہے، اللہ نو راضی کرن دا طریقہ نبی پاک دا دربار ہے۔ اللہ نو راضی کرنا تے درے مصطفیٰ تے آو، ہن نبی پاک نو راضی کرنا تے کی کیتا جاوے؟ نبی پاک دی امت نال پیار کیتا جاوے، حضور دے غلاماں نال پیار کیتا جاوے۔ جناب جبریل جان دے سن کہ جڑے امام الانبیاء غار دے وچ رو کے بھی امت نو یاد کردے نے، جدے براق تے سوار ہون لگے اس وقت بھی اکھاں چ آنسو آ گئے، یا اللہ اج تے میں معراج تے چلیا، میرے واسطے جنت دی سواری آ گئی، کل قیامت دا دیہاڑا ہوے گا تے سونے ربا میرے امتی کتوں کتوں قبراں جو اٹھن گے، میرے غلام تے یا اللہ کتنا کو سفر کر کے آن گے تے یا اللہ مینوں اپنی امت دا خیال آ رہا ہے، انہاں دا کی بنے گا؟ رب نے فرمایا یوم نحشر المتقین الی الرحمن وفدا، فرمایا سونے پریشان نہ ہوو، جڑے تیرے ہون گے نا وہ میرے بھی تے ہے نے نا، جڑے تیرے ہون گے نا وہ میرے بھی نے، سونے جڑے تیرے غلام نے قیامت والے دیہاڑے قبراں چو بعد چو اٹھن گے، انہاں دی قبراں دے کول پہلے ہی رب نے سواری دا اہتمام کر دیتا ہوئے گا۔ میرے آقا ہر جگہ تے امت نو یاد کیتا ہے۔ جبریل جانتے سن کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام امت نہ کتنا کو پیار کردے نے، تے جبریل نے یہی حاجت کی تھی سونے نو راضی کرنا ہے تے انجی راضی ہو سکتے نے کہ کل پل صراط دا او منظر ہوئے تے میں اپنے پر بچھا دیواں، تہاڈے امتی میرے پراں دے اتوں دی گزر جان، جراسیاں نے وال تو زیادہ بریک ہے، تلوار تو زیادہ تکھا وے، یہ انہاں واسطے وے جنہ دا تعلق امام الانبیاء دے نال کمزور ہوئے گا، یا جنہ ظاہری طور تے کلمہ علامہ اقبال کہندے نے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و جان مسلمان نہیں تو کچھ نہیں، یہ انہاں واسطے کہ جنہ لوکاں نے زبان تو تے کلمہ پڑھے ہے لیکن حقیقی معنی دے اندر امام الانبیاء دے مقام نو نہیں سمجھے، انہاں واسطے تے یہ واقعی مقام ہے۔ لیکن جڑا جبریل
600 ਦਾ 600 पर इंज करके विछा देवे उन्हां वास्ते ते फिर की होवेगा वो ते दीवानिया तेरा मचलदे होया हजूर दे नारे लाउंदे जाणगे ते जन्नत दे मुसाफिर बनते जाणगे। क़यामत का मंजर बड़ा पुरखतर है, क़यामत का मंजर बड़ा पुरखतर है, मगर मुस्तफ़ा का जो दीवाना होगा वो पुल पर से गुजरेगा मसरूर होकर, वो पुल पर से गुजरेगा मसरूर होकर, नारा नबी का लगाते लगाते मेरे आका आओ के मुद्दत हुई है अपने घर को सजाते सजाते। जिब्रील ने मंगया तो की मंगया, सोने मैनू अपनी उम्मत दे उन्हां गुनाहगारां वास्ते पर विछाउण दी इजाजत मिल जाए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने हजूर ने उस मकाम से जो अगे जान लगे 5वीं सवारी नबी पाक दी बनी रफ रफ की बनी, बोलो जरा हुण तुसीं थोड़े हो तो लेकिन ज़ौक ते थोड़ा नहीं ना होना चाहिए। ते ये अपनी तुसीं अपनी किस्मत दा लवो ना जोग तुहाडे कोल है वे, ज़ौक ते होवे ना, मुहब्बत जिहड़ी होवे बंदा तसव्वुर गल हुंदी होवे ना मिराज शरीफ दी, यकीन करो तसव्वुर विच बंदा उत्थे चला जांदा है कि यार वो जन्नत जिबरील दी गल्लां ते वो रफ रफ। हुण मैं तुहानूं मंजिल कशी करके विखा रहा ना, अगला जो मंजर आ गया ना अर्शे मुअल्ला तो इब्तदा होने लगी तो जनाबे जिबरील आंदे सोने अगे मैं नहीं जा सकता, आ मेरी हाजत है तुसा रब दे कुरब च जाना है, तो सोने मेरी भी एक अर्जी जड़ी कबूल करवा के लैके आ जाए। इमामुल अंबिया दे गुलाम जरा तवज्जो फरमाना, इमामुल अंबिया फरमाते ने मेरे करीम आका दी ज़बान हदीस पाक में वो पढ़ना पिया जिहड़े इमामुल अंबिया दी अपनी ज़बान मुबारक दे विचों आका करीम दा इरशाद पाक कमली वाले फरमाते ने जदों हजरत जिबरील ने मैनू जवाब दिता अर्ज की माजाक दी अखां वाले अगे मैं नहीं जा सकता, फरमाया जदों जिबरील पीछे हट गया, जिबरील अपनी जगह ते लेकिन जिबरील हटिया पीछे जरूर लेकिन वेख रहा वे कमली वाले वास्ते किहो जिहा तकल्लुफ कीता जांदा है। मेरे इमामुल अंबिया तेरे ते मेरे लजपाल आका हजरत मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, फरमाया फिर अगों मेरे वास्ते अल्लाह ने कैसी सवारी दा तमाम कीता जिन्हों रफ रफ किया जांदा वे, वो ऐसा तख्त वे अजीम शान तख्त बनया होया है। मेरे करीम आका अलैहिस्सलाम फरमांदे ने मैनू आवाज आंदी है उदनों या मोहम्मद, मोहम्मद अगे वध आओ, मोहम्मद अगे आ जाओ, उदनों या अहमद सोने आओ तुसी अगे आ जाओ। कमली वाले फरमांदे ने ये सदावां आ रही ने, मैं रफ रफ ते सवार हो गया। कमली वाले फरमांदे ने अर्शे मुअल्ला तक, कमली वाले फरमांदे ने रफ रफ ते मैं सवार रहा वा। फरमाया जिदे अर्शे मुअल्ला भी एक जगह ते ओदी भी इंतहा हो गई, अगे वो मकान शुरू होने लगा वे जिन्हों मकान भी नहीं कह सकते, वो ला मकान है जिथे जनाब ना मशरिक ना मगरिब ना शिमाल जनूब, उस मकाम ते मेरे करीम आका फरमांदे ने जदों मैं अगे जा रहा अगों आवाज आउंदी है उदनों या अहमद, उदनों या मुहम्मद, ये सदावां बुलंद हो रही ने। कमली वाले फरमांदे ने मेरी सवारी जेड़ी है उथे जाके रुक गई है, उथे जाके रफ रफ भी रुक गया, अगे जाके रफ रफ जरा तख्ते रुक गया। इमामुल अंबिया फरमांदे ने मैनू आवाज आउंदी है सोने इस सवारी तो नीचे तशरीफ लेके आ जाओ, ए तख्त तो नीचे आ जाओ। कमली वाले फरमांदे ने फिर मैं रफ रफ तो नीचे आ गया। नबी पाक फरमांदे ने अगे मैं चलना पिया वा मेरे दिल मुबारक नो क्योंकि तन्हाई दा आलम है, कोई शह नजर नहीं आउंदी, अल्लाह दी अनवार तजल्लियात दा नज़ूर है। नबी पाक फरमांदे ने मेरे दिल मुबारक नु थोड़ी जी नवी जगह दी वजह तो घबराहट महसूस हुई। कमली वाले फरमांदे ने उस जगह ते अबू बकर दी आवाज दे विच एक आवाज आउंदी है कि फिया मुहम्मद इन्ना रब्बका युसल्ली, ए मुहम्मद ठहर जाओ ताड़ा रब ताड़े ते सलाम पढ़ रहा है। ऐ प्यारे मुहम्मद ठहर जाओ ताड़ा रब ताड़े ते सलाम पेश कर रहा है। नबी पाक फरमांदे ने जदों उस जगह ते मैं अबू बकर दी आवाज सुनी तो मेरे दिल नूं तसल्ली हो गई। अबू बकर दी आवाज सुन के मेरे दिल नूं तसल्ली हो गई। अज भी उलमा फरमांदे ने जिन्नू जिदे नाल प्यार होवे ओदी आवाज भी बंदे वास्ते मरज तो शिफा दा बायस हुंदी है। ओदी आवाज सुनना अगर बंदे नूं मां नाल प्यार होवे
اگر ماں دی آواز بندہ دیارے غیر چ بہ کے ماں دے نال گل ہی کر لوے او دے دل نو تسلی ہو جاندی ہے. اپنے بچیاں نال پیار ہوے بندہ اپنے بچیاں نال ٹیلی فونک رابطہ کر لوے بندے دے دل نو تسلی ہو جاندی ہے. او بندہ کوسوں دور بیٹھا ہوے جدے نال پیار ہوے او دی آواز بھی باعث راحت و سکون ہوندی ہے. اللہ تائیں فرماندا ہے جس بندے دا میرے نال پیار ہوے گا فرمایا او دے سامنے میرا نام لیا جائے گا فرمایا او دے دل نو سکون مل جائے گا. اللہ فرماندا ہے الا بذکر اللہ تطمئن القلوب. او لوگو اگر دلاں دا سکون چاہندے ہو کہ اللہ دا ذکر کرو یا اللہ سب نو سکون مل جائے گا. فرمایا نا جدے دل دے وچ میری محبت ہوے گی او میرا نام لیا جاوے او دے دل نو سکون تے تسلی مل جائے گی. بابا بلے شاہ بولیا فرمایا رب رب کر دے بڈھے ہو گئے ایتھے ملا پنڈت سارے رب دا عطا پتہ نہ لبا ایتھے سجدے کر کر غارے رب تے تیرے اندر وسدا آویک قرآن اشارے او بلے شاہ رب اونوں ملدا جڑا یار تو تن من وارے. جڑا یار تو بلے شاہ رب انہوں ملدا ضرور ہے لیکن اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے. اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے. اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں. اللہ والے ہوندے ہی ہونے کہ جڑے رب نال اتنا کو گہرا تعلق ہوندا وے رب انہاں دے بارے قرآن چ نہیں فرماندا فذکرونی اذکرکم بندیا تو مینوں یاد کر میں تیرے چرچے کروا دیواں گا. وہ رب دے ہو جاندے نے جدو رب دے ہو جانا پھر رب دے غیر نہیں ہوندے. اللہ دا وجود وکھرا ہوندا ہے وہ مخلوق ہوندے وہ خالق ہوندا ہے لیکن وہ فرماندا ہے میری ایسی مخلوق ہے کہ میں انہاں دے ہاتھ بن جانا میں انہاں دے قدم بن جانا میں انہاں دی سماعت بن جانا میں انہاں دی بصارت بن جانا ورجلہ التی یمشی بہا میں انہاں دے قدماں دی طاقت بن جانا. اے میرے کو سوال کرتے نے تے فرمایا انہاں دے سوال دا ضرور بھی ضرور میں انہاں نو عطا کرنا اور انہاں دے سوال نو کدی خالی نہیں لوٹاندا. آؤ امام الانبیاء دے غلام میرے کریم آقا فرماندے نے جس وقت اللہ دی طرف آواز آ رہی ہے اتنو یا احمد اتنو یا محمد محمد اگے آندے جاؤ اے پیارے اگے آندے جاؤ. کملی والے فرماندے نے پھر او مقام بھی آ گیا جتھے جناب زمین آسمان دا تصور ہی کوئی نہیں جتھے جناب اس سماعت اربع جرا مشرق مغرب شمال و جنوب انہاں دا کوئی تصور کوئی نہیں. اوتھے اللہ دی ذات یا مصطفیٰ دی ذات جدو میرے کملی والے فرماتے ہیں میں رب دی بارگاہ دے وچ اتنا کو قریب ہو گیا. اللہ نے سورہ نجم دے اندر خود بیان فرمایا ثم دنا فتدلى فقال قاب قوسین او ادنا فرمایا اتنے قریب ہو گیا اتنے قریب ہو گیا جب دو میانہ آپس کے اندر پہیاں ہون آپس کے اندر دو میانہ قریب ہو جان انج کر کے اللہ تے اللہ دا سونا آپس قریب ہو گئے. ایک قرب خاص دیاں گلاں نے تے خاصاں نو سمجھ آونیاں نے تے عام بندے نو سمجھ نہیں ہونے کہنے یہ کی ہو گیا اے نبی پاک دو معراج ہو رہی ہے. اللہ حضرت بول فرما کے نے فرمایا وہی لا مکان کے مکی ہوئے بولو وہی لا مکان کے مکی ہوئے سر عرش تخت نشین ہوئے یہ نبی ہے جن کے ہے یہ مقام وہ خدا ہے جس کا مقام نہیں بلغ العلا
پڑھ لو محبت نال پڑھ لو بالغل اولا بکمالہی کشف دجا بجمال حسنت جمیع خصالہی صلو علیہ اللہ دل فرمان دینے جو عرش بھی بنے ہوئے اے بھی میرے مصطفیٰ واسے بنے ہیں جو اللہ بھی بنی ہے اے بھی مصطفیٰ واسے بنے ہیں جری قلم بھی بنی ہے اے بھی مصطفیٰ واسے بنی ہے آپ فرمان دے لا مقام بھی اللہ نے نبی پاک واسے بنایا فرما وہی لا مقام کے مکی ہوئے سر عرش تخت نشی ہوئے یہ نبی ہے جن کے ہے یہ مقام وہ خدا ہے جس کا مقام نہیں آپ فرمان دے اللہ واسطے کوئی جگہ قید کرنا ضروری نہیں اگر کوئی بندہ اللہ واسطے ایک جگہ متعین کرے گا وہ اللہ واسطے وجود مننے گا پھر اللہ تبارک و تعالیٰ دے وجود نو اس جگہ دے وچ احاطہ مننے گا محدود مننے گا اللہ دی ذات دے بارے اے کوئی عقیدہ وے اے نہیں کہہ سکدے اللہ آسمان تے وے یا اللہ زمین تے وے عقیدے دی گل ذہن دے اندر رکھو اللہ دے بارے یہی کہنے ہاں اللہ دے سامنے پوری کائنات ہوئے اللہ اپنی شان دے مطابق اللہ دے انوار و تجلیات موجود نے اللہ نور السماوات والارض اللہ فرماندہ وے اس زمین آسمان اللہ دے نور دے شاہکار نے ایک گل عقیدے دی دین دے اندر رہے گی اللہ واسطے جڑا بندہ کہے نا اوپر خدا اے کفری عقل میں دین دے اندر رکھو اللہ واسطے ایک جگہ متعین نہیں کر سکتے اللہ رب العالمین یہ عقیدے دی شرح قائد نسبیت درس نظامی دے 7ویں سال کے اندر جڑے عالم دے کورس سے کتاب پڑھائی جاندی نا عقائد دے او دے بارے بالکل واضح طور تے لیکن اللہ واسطے سمت نہیں متعین کر سکتے اللہ واسطے جگہ متعین نہیں کر سکتے اللہ واسطے اسی قیودات نہیں لا سکتے اسی حدود نہیں لا سکتے اللہ دی ذات اپنی شان دے مطابق موجود ہے وہ جلوے ہر جگہ تے موجود نے وہ کدی اپنے جلویاں دا شاہکار وکھاوے تو جناب موسیٰ نو کوہ تور دے ہوتے اپنی تجلی نازل کر کے وکھا دیندہ ہے وہ اپنی قدرت شاہکار وکھاوے تو جناب عیسیٰ نو بغیر باپ تو انہاں نو جناب عیسیٰ نو پیدا فرما دیندہ ہے اگر اپنی قدرت دا شاہکار وکھاوے تو بغیر مائی باپ تو جناب آدم نو تخلیق فرما دیندہ ہے اگر اپنی قدرت دا شاہکار وکھاوے تو جناب اسماعیل دی اس جگہ تے جتے چھری چلائی جا رہی سی اللہ جنت دا مہنڈا بھیج دیندہ وے اگر اپنی قدرت دا شاہکار وکھا دے تے مسجد حرام تو مسجد اقصی تک او تو آسمان دنیا تک پھر آسمان دنیا تو لا مکان تک لا مکان تو عرش اولا تک اور عرش اولا تو اپنے قرب خاص کے اندر اپنے سونے نو بلا کے اپنا دیدار کروا دے او دے قدرت شاہکار نے جہاں اللہ نے دیگر قدرت شاہکار بھی کھائے نے اسی طرح رب نے اپنے یار نو معراج تے بلا کے رب نے اپنی قدرت شاہکار بکھایا ہے تو تاہی رب نے پہلا جملہ ہی بولیا کہ سبحان اللہ دی فرمایا پاک کیوں ذات کیری ذات جن نے اپنے بندے نو سیر کروائی ہے فرمایا یہ نسبت میرے وال ویکھ لیا جے کیونکہ میری قدرت نو اگر تسا منتے ہو تو پھر میری قدرت جڑے دیگر شاہکار نے انہاں وچوں اے بھی شاہکار قدرت خدا بندی ہے کہ نبی پاک علیہ السلام اتنا لمبا چونڈا میرے آقا فاصلہ جڑا طے فرما کے تے امام الانبیاء معراج کر کے پھر واپس بھی تشریف لے کے آ گئے نے بابا کہو سبحان اللہ سمجھ آ رہی ہے کوئی سپیکر کا ایشو تو نہیں پریشانی تو اچھا آپ سب ویکھ لو اے اللہ دے نبی دی معراج سمجھ آ رہی ہے نا یہ سمجھ آ رہی بولو سبحان اللہ کہو پھر نبی پاک علیہ السلام اللہ دے قرب خاص میں چلے گئے کتے چلے گئے قرب خاص میں چلے گئے تے رب دے نال میرے نبی پاک علیہ السلام دی ملاقات ہے ایک نے میزبان اور ایک میں مہمان میزبان کائنات دا رب ہے
تو مہرمان جڑا وے وہ عرش اولاد دا مالک ہے. میرا نبی پاک علیہ الصلوۃ والسلام یہ عرش دے اصل اللہ نے اپنے محبوب نو ہر چیز عطا فرمائی ہے نا. یہ ساڈا ایمان تے عقیدہ ہے. تے نبی پاک علیہ السلام دا رب دے نال ملاقات ہو رہی ہے تے اللہ فرمایا سونیا آ گئے ہو جی رب العالمین آ گئے ہاں. فرمایا سونیا میرے واسطے کی لے کے آئے ہو؟ یار کو جاوے تو کوئی گفٹ لے ہوندا ہے نا, کوئی تحفہ لے کے ہوندا ہے. فرمایا سونیا میرے واسطے کی لے کے آؤ؟ میرے کریم آقا نے رب العالمین دی بارگاہ وچ عرض کیتی ہے ماں اے رب العالمین تو کائنات دا خالق و مالک ہے, جیڑی بھی چیز تیری ہے ہر چیز دا مالک تو ہے. سونے ربا میں تیری بارگاہ دے اندر اپنی عاجزی لے کے آیا, ان کی ساری لے کے آیا. یا رب العالمین میں تیری بارگاہ دے اندر عجز لے کے آیا. کملی والے نے اللہ دی بارگاہ دے وچ ایک کلمات پڑھے نے, ہر حضور عرض کر دے نے التحیات للہ والصلوات والطیبات. میرے کریم آقا نے رب العالمین دی بارگاہ دے اندر ایک جملے بولے نے التحیات سارے یہ سا پڑھنے ہیں. التحیات دا ترجمہ سنو. اللہ رب العالمین دی بارگاہ چ امام الانبیاء فرماندے نے یا اللہ جڑیاں میری قولی عبادتاں نے, قولی عبادت کینوں آکھیا جاندا ہے جڑا زبان دے نال بندہ کوئی بھی عبادت دے جملے بولے انہاں نوں قولی عبادت کہا جاندا ہے. یا اللہ میری مالی عبادت تیرے راہ دے وچ خرچ کرنا یا اللہ وہ ساری عبادتاں تیرے واسطے نے. اور تیری تیسری عبادت بدنی عبادت, بندہ جسم دے نال رکوع سجود کردا وے اپنے رب دی بارگاہ وچ سجدہ ریز ہو کے اونوں کہندا سبحان ربی الاعلی. سونیا تو سب تو عرفہ بھی ہے, تو سب تو بلند بھی ہے. فرمایا اللہ دی بارگاہ دے اندر میرے آقا نے تین قسماں دی عبادت دا ذکر فرمایا. فرمایا التحیات للہ والصلوات والطیبات. یا اللہ میری قولی عبادتاں وہ بھی تیرے واسطے, میری مالی عبادتاں وہ بھی تیرے واسطے, میری بدنی عبادتاں وہ بھی تیرے واسطے. یا اللہ میں تحفہ لے کے آیا اگو کائنات دا رب وے جڑا میزبان مصطفیٰ وے, کائنات دا رب وے اپنی شان دے مطابق اللہ نے کلام فرمایا وے. التحیات جڑی ہے 22 قسم دیاں حدیثاں نے جڑیاں التحیات دے متعلق جڑیاں امام الانبیاء نے بیان فرمائیاں. جڑی التحیات اسا نماز پڑھنے اے حضرت عبداللہ ابن مسعود تو مروی ہے. جڑی اسا التحیات پڑھنے میرے کریم آقا فرماندے نے جدوں میں رب دی بارگاہ وچ عرض کیتی سونیا میریاں ساریاں عبادتاں تیرے واسطے نے. اگوں آواز قدرت آندی ہے اور سامنے بیٹھ کے اللہ اپنے یار نو کہندا وے السلام علیکہ ایھا النبی. اے نبی تیرے تے سلام ہوے, اے نبی تیرے تے بولو بولو سبحان اللہ بولو ذرا. اے نبی تیرے تے سلام ہوے السلام علیکہ ایھا النبی. اے نبی تیرے تے سلام ہوے ورحمت اللہ وبرکاتہ. اللہ دیاں رحمتاں بھی نازل ہون, اللہ دیاں برکتاں بھی نازل ہون. جدوں امام الانبیاء فرماندے نے اے اللہ نے مینوں اگوں تحفہ دتا وے گفٹ فار گاڈ دی صورت دے اندر اے چیز ملی ہے. نبی دے اوتے جدوں اللہ نے سلام پڑھیا ہے اس مقام تے جا کے بھی میرے آقا نو اپنے غلام یاد آ گئے, نبی پاک نو اپنے غلاماں دی یاد آ گئی. کملی والے نے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی سونے ربا السلام علینا وعلا عباد اللہ الصالحین. یا اللہ میرے تے بھی سلام ہوے اور قیامت تک جننے بھی میرے امتی جڑے صالحین نے یا اللہ انہاں تے بھی تیرا سلام ہوے. وہ صالحین اللہ دے ولی نے, داتا علی اجمیری خواجہ معین الدین اجمیری انہاں دے صالح ہون تے کسے نوں شک ہے؟
خواجہ معین الدین اجمیری دے اگر صالح اور نیک ہوندے کسی نو شک ہے بابا فرید الدین گنج شکر میاں شیر محمد تاجدار شرق پور دے صالح تے متقی ہوندے کسی نو شک وے اور جیسے جنہ ذاتاں تے امام الانبیاء معراج دی رات قیامت تک جننے بھی صالحین نے نبی پاک نے سارے تے رب دی بارگاہ وچ کھلو کے آکھیا سونیا انہاں تے بھی تیرا سلام ہوے میرے نبی پاک علیہ السلام رب دی بارگاہ دے اندر اے پتہ نہیں کتنیاں صدیاں گزر گئیاں امام الانبیاء اللہ دا دیدار بھی کر رہے ہیں اور نبی پاک علیہ السلام دا دیدار رب کر رہے ہیں اے دونوں ذاتاں موجود نے ویکھن والے نے بس انہاں کو جانیا تے آکھیا انہیں آکھیا دونوں ملنے پیارے پردے اٹھ گئے نے سارے دونوں ملنے پیارے پردے اٹھ گئے میں سارے بیٹھے کر دے نظارے کوئی رجدائی نہیں او دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں کوئی اے ہو جیا سونا جگ چوں لبدائی نہیں امام الانبیاء فرما دے لے فرمایا جنہوں اللہ دے نال اے میری ملاقات ہوئی ہے اللہ رب العالمین نے میں نے ایک تحفہ عطا فرمایا ہے کملی والے کیونکہ میں ٹائم دی قلت تا کلوز پہ کرنا امام الانبیاء فرما دے لے اللہ نے میں نے تحفہ عطا فرمایا کیڑا تحفہ علماء فرما دے لے حضرت تفسیرات احمدیہ دے مصنف لکھ دے لے کملی والے نے جو رب نال کلام کیتے لے اور 90,000 اللہ تے محبوب دے درمیان او کلمات بولے گئے 90,000 اللہ تے محبوب دے درمیان گلا ہویا لے آپ فرما دے لے 79 الف حکایت و اخبارا و اسرارا و احکاما فرمایا 30,000 اللہ نے راز رکھے نے جنہیں اپنے تے اپنے محبوب دے درمیان لے او جناب کسے نو نہیں دسے گئے فرمایا 30,000 اللہ نے احکام اپنے یار نو بیان کیتے فرمایا 30,000 اللہ نے او عجیب قسم دیا خبراں نے جڑیاں اپنے یار نو رب نے عطا فرمایا نے امام الانبیاء دی اور رازاں دے وچوں ایک راز میں بیان کرنا چاہنا مشکات شریف دے اندر حدیث پاک امام الانبیاء فرما دے نے جدوں میں رب دے قرب خاص دے وچ گیا وا اللہ رب العالمین نے فرمایا یا محمد صلی اللہ فرمایا یا محمد آنا و انتا فرمایا سونے تو ہے تے میں ماں آنا و انتا سونے تو ہے تے میں ماں اگے اللہ فرمایا وما سوا ذالکا فرمایا اس تو علاوہ جو کچھ بھی ہے فخلقتہ لأجلکا سونے تو تے میں اس تو علاوہ جو کچھ بھی ہے فخلقتہ لأجلکا وہ میں تیرے واسطے بنایا ہے جاؤ کی اللہ بولا سبحان اللہ کرو وہ راز میں ایک دے رہا جنہاں اللہ دے محبوب دے درمیان ہے فرما فخلقتہ وہ سارا کچھ جو کچھ بھی ہے لأجلی کا سونے میں تیرے واسطے بنایا ہے اکو یار نے اللہ دے اس سوال دا جواب محبت اظہار دا جواب نبی پاک نے کی دیتا ہوئے کمری والے فرما دے لے یا رب آنا و انتا سونے ایک تو میں ایک میں آنا و انتا سونے ایک تو میں ایک میں وما سوا ذالکا یا اللہ اس تو علاوہ جو کچھ بھی ہے ما ترکتو ہو لأجلکا میں تیرے ناتے سارا کچھ چھٹ دیتا ہے ایک انتہا ہوندی ہے اللہ فرما رہے ہیں محبت کا اظہار کرتے ہیں اپنے محبوب نال فرمایا سونیا ایک تو میں تے ایک میں یا رب یا محمد آنا و انتا ایک تو میں تے ایک میں
تے فرمایا وما سوا ذالکا، اس کے علاوہ جو کچھ بھی ہے نا، فرمایا فخلقتہ لاجلک، سونے میں تیرے واسطے بنایا ہے، یہ زمین بھی بنائی تھی تیرے واسطے، آسمان بھی بنایا تھے تیرے واسطے، یہ شجر بنائے تھے تیرے واسطے۔ پھر بریلی دا بابا ایسے حدیث دا ترجمہ کر دیا، فرماتا ہے زمین و زمان تمہارے لیے، یہ چنین و چنا تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں حجا تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تو تمہارے لیے۔ بھی بابا بریلوی بن گیا، عاشقاں دا امام ہے، اس حدیث کا ترجمہ کیتا ہے۔ اللہ نے فرمایا کہ سونے کہ تو میں تے ایک میں ہاں، اے بنا عشق کرنا لا ہوئے نا انہوں پتا ہوں لفظاں دے چاشنی کنی کے، تو جدہ عشق نہیں نا انہوں کمزور ہے، میدا کمزور ہے اور بات برداشت نہیں کرتے، بڑی اچھی گل ہے۔ اللہ تے اللہ دے محبوب دے درمیان محبت ہے، راز ہے۔ فرمایا سونیا ایک تو میں تے ایک میں ہاں، ماں سوا ذالکا، جو کچھ اس علاوہ جو کچھ بھی ہے، فرشتے بھی آ جاندے، نبی بھی آ جاندے، کائنات دی ساری چیزاں آ جاندیاں، فرمایا جو کچھ اس تو علاوہ ہے نا فخلقتہ لاجلک، سونیا میں تیرے واسطے ہی بنایا ہے۔ پھر ایسا حضور واسطے بنیا تے حضور دے نعرے نہ لائیے، پھر ایسا سرکار دا ذکر کیوں نہ کریے؟ پھر اگوں نبی پاک نے جنہ جواب دیتا، عرض کی تھی سونے ربا یا ربی انا و انتا، ایک تو وید ایک میں ہوا، ما ترکتہ لاجلک، اور اس تو علاوہ جو کچھ بھی ہے سونے ربا میں تیرے نام تے سارا کچھ ترک کر دیتا، سارا کچھ چھوڑ دیتا وے، ایک تو وید ایک میں ہوا۔ پر اتنی قرب دے وچ اللہ دے محبوب چلے گئے کہ قرآن نے صرف اتنا واقعہ کہ ثم دنا فتدلی فقال قاب قوسین او ادنی، فرمایا جب تیر میان کے اندر پھے ہوندے نے نا تو تیراں کے درمیان کوئی زیادہ مسافت نہیں ہوندی، انج کر کے یار اپنے محبوب رب دی بارگاہ وچ انج پہنچ گیا، اور انج ایک دوجے دے انوار و تجلیات دا نزول ہو رہا ہے۔ اور پھر میرے کریم آقا جدوں واپس آئے تے رب نے نبی پاک نو 50 نمازاں عطا فرمائیاں۔ کنیاں نمازاں؟ 50 نمازاں۔ واپس آئے تو 7ویں آسمان تے حضور واپس آئے، جناب موسیٰ جنہ دے بارے حدیث پاک مسلم دے اندر فرمایا میں موسیٰ کی قبر کے قریب سے گزرا، وہ اپنی قبر سے کھڑے ہو کے نماز پڑھ رہے تھے۔ سرکار مسجد اقصیٰ گئے تو اتھے بھی موسیٰ موجود ہے، 7ویں آسمان تے پھر جناب موسیٰ موجود نے۔ نبی پاک فرماتے ہیں جب میں 7ویں آسمان تے معراج تو واپس آیا نا تو موسیٰ علیہ السلام نے میری ملاقات ہو گئی، آکے سونیا تانوں معراج مبارک ہوئے، تانوں معراج مبارک ہوئے، کوئی رب نے تحفہ بھی دیتا ہے؟ فرمایا ہاں اللہ نے میں 50 نمازاں دیتیاں نے۔ جناب موسیٰ نے آکے انہوں نے نہیں پڑھنیاں، انہوں نے نہیں پڑھنیاں، تے تسی انج کرو رب دی بارگاہ چ دوبارہ چلے جاؤ تے اللہ دی بارگاہ چ جا کے التجا کرو، یا اللہ کوئی تھوڑی تخفیف نہیں فرما دیندا؟ نبی پاک علیہ السلام ایک دفعہ رب دی بارگاہ چ گئے نے تے رب نے 5 نمازاں کٹائیاں نے۔ کنیاں نمازاں؟ 5 نمازاں۔ تے پھر آئے تے جناب موسیٰ پھر کھلوتے نے، آکے نا 45 بھی نہیں جے پڑھنیاں، 45 بھی نہیں پڑھنیاں۔ پھر رب دی بارگاہ میں جاؤ، میرے کریم آقا نے 9 چکر لائے نے، ایک دفعہ آندے رب نو ویکھیا نہیں ویکھیا، حدیث سے آندی ہے 9 دفعہ یار نو ویکھیا وے جا کے، حدیث بھی دسی امام الانبیاء 9 دفعہ گئے نے، اور جا کے رب دی بارگاہ جا کے سونیا کوئی کرم نوازی نہیں فرما دیندا۔ رب العالمین نے حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و سلام 5 نمازاں کام کر کے جدو 5 نمازاں رہ گئی نا میرے کریم آقا پھر واپس تشریف لے کے آئے تو جناب موسیٰ نے پھر آکھیا سونیا انہوں نے 5 بھی نہیں جے پڑھنیاں، ایک چکر ہو نہیں لا لیں گے۔ میرے مصطفیٰ فرماتے ہیں اے موسیٰ بار بار رب دی بارگاہ دے وچ مینوں جاندیا حیا ہوندی ہے، ہن میں نہیں جانا۔ میرے کریم آقا جدوں نیچے آسمان دنیا تو تشریف لے کے آن لگے، اگوا قدرتی آواز ہوندی ہے سونیا واپس جا رہے ہیں جی رب العالمین فرمایا سونیا لا تبدیل لکلمات اللہ، اللہ کے کلمات بدلتے نہیں ہیں، اللہ کے کلمات چینج نہیں ہو سکتے، جو کہہ دیا وہ کہہ دیا۔ سونے تیرے غلام نمازیں 5 پڑھیں گے ثواب 50 کا عطا فرما دوں گا، تیرے غلام نمازیں
5 پڑھیں گے لیکن میرا فیصلہ ہو چکا ہے، ثواب 50 کا عطا فرماؤں گا۔ سونے اپنے غلاموں کو کہہ دینا تمہاری 5 بھی 50 کے برابر ہے، اللہ تمہیں 50 کا ثواب عطا فرمائے گا۔ اور یہ بات ذہن میں رکھ لو، اگر 50 نمازوں سے 5 نمازیں ہوئی تو بعد 10 وصال جناب موسیٰ کی مدد سے ہوئی ہے۔ مرن تو بعد کوئی مدد نہیں کر سکتا، مدد کرنے سے قادر نہیں۔ میں کہ نمازہ 50 پڑھو، ساڑھی مدد جناب موسیٰ دے ریفرنس دے نال اللہ نے 50 تو 5 نمازہ کی تیا۔ ساڑھی مدد جناب موسیٰ نے انتقال تو بعد اپنی قبر سے کھڑے ہو کے نماز پڑھ کے دسیا، زبان مصطفیٰ دی۔ پھر مسجد اقصیٰ دے وچ جناب موسیٰ موجود، زبان مصطفیٰ دی، اور 7ویں آسمان تے جناب موسیٰ موجود، زبان مصطفیٰ دی۔ اگر موسیٰ بعد از وصال نبی پاک دی نمازہ دی صورت دے وچ مدد کر سکتے ہیں تو جڑا موسیٰ دا بھی نبی ہوئے اس امام الانبیاء دی کتنی کوئی شان ہوئے گی۔ میرے کریم آقا بھی اللہ دی عطا دے نال، اللہ دی عطا دے نال ساڑیاں مشکلہ حل کر دے لے، اور جنہ دیا مشکلہ حل ہوندیاں نے نا وہ کہتے لے سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے، باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے، تیرے تو وصف عیب تناہی سے ہے بری، حیران ہوں میرے آقا میں کیا کیا کہوں تجھے۔ اور لیکن رضا نے ختم سخل اس بات پہ کر دیا کہ خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے۔ میرے کریم آقا جے کہ راز اسی پائیے نہ تو پوری زندگی حضور دا مقام سمجھ نہیں آ سکتا۔ میرے کریم آقا نے ابو بکر صدیق کو مخاطب کر کے فرمایا والذی بعثنی بالحق لم یعرفنی حقیقت غیر ربی، اور میں ابو بکر صدیق میری حقیقت کو سوائے رب کے کوئی نہیں جانتا۔ خدا کی عظمتیں کیا ہے محمد مصطفیٰ جانے، مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے۔ اللہ تعالیٰ اپنے پیارے محبوب کی پکی سچی غلامی کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا